کٹے، کتنی عصمتاں لٹیاں، کتنے گھر اجڑے، کتنے جناب دریا رنگین ہو گئے، کتنے خوہ بھرے گئے. یہ ساریاں داستان ہے نوجوان بچوں نو بجائے اس کے موٹر سائیکل دیاں جناب وہ کٹ کے کپیاں تے جناب ٹڑاں ٹڑاں منڈے ایتھوں موٹر سائیکل دوڑان تے جناب مال تو دوڑان تے جناب پل تو دوڑان تے کڑیاں جناب شرلیاں پٹاکے لے کے کھڑیاں ہون او منڈیاں تے سٹن تے منڈے کڑیاں تے سٹن. کی ہویا جی؟ جنے آزاد ہو گئے. میں کہا غیرت کو آزاد ہو گئے، شرم کو آزاد ہو گئے، ایمان کو آزاد ہو گئے. آزاد تے سی ہوئے کفر کو اور پابند ہوئے اسلام دے. ہاں جیڑی حرکت تسی کر رہے ہو اے تے اسلام انہاں دی اجازت نہیں دیندا. جے 14 اگست رب نے تانوں دتا کوئی کھان پین دے 2 دن تانوں مل گئے صحیح، امن سکون ملیا تے 14 اگست منانی. فتح نہ انداز جدو حضور آئے نا تے صحابہ کی کہندے نے حضور دی مبارک گردن انج جھکی ہوئی سی. تنوں دسیا کہ اگر اللہ نعمت دے تے انج نہیں گردن چاڑی، اللہ نعمت دے تے گردن انج کر کے رکھے.